تو رب العالم ایک بات ذہن دے اندر بٹھا رکھنی چاہیے، اور میں عرض کر چکا کہ نبی اپنی مرضی نال جب تک رب دی مرضی نہ ہوئے اونی دیر تک معجزہ نہیں دکھا سکتے، اور ولی اپنی مرضی نال اونی دیر تک کرامت ظاہر نہیں کر سکتے جب تک اللہ ذوالجلال والاکرام نہ چاہے۔ ہے قرآن نے انہاں دے بارے اعلان فرمایا، اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنی زبان نبوت تو اعلان فرما دیو۔ اللہ دے نبیاں نے کھول کے واضح واضح صاف صاف لوگاں دے سامنے اس بات نو رکھ دیتا ہے۔ اے نہیں آکھیا اے جو کچھ اسی وخان ڈایا اے ساڈا کمال جے، جو کچھ اسی تواڈے سامنے ظاہر کر رہے ہیں اے دے اندر ساڈا سارا کمال ہے، نہیں بلکہ صاف صاف اللہ دے نبیاں نے گل واضح فرما دیتی۔ وما لنا، اے میرے محبوب اعلان فرما دیو، وما کان لنا ان نأتیکم بسلطان الا باذن اللہ۔ یعنی انبیاء نے اپنے کھاتے نہیں پایا کہ اساں اے کر دیتا ہے تے اسی او کر دیاں گے تے اسی یہ کر دیاں گے، تسی جو آکھو اسی کر کر کے وکھائی جاں گے، نہیں۔ اللہ ذوالجلال دے نبیاں نے گل واضح کر دیتی ہے، وما کان لنا ان نأتیکم بسلطان، ساڈے قبضے اندر کچھ نہیں دے، اسی اپنی مرضی نال تواڈے سامنے کچھ نہیں لے آ سکدے، کچھ نہیں دکھا سکدے۔ اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں اور لاکھ وار قربان جاواں۔ وما کان لنا ان نأتیکم بسلطان الا باذن اللہ، جو بھی دلیل تواڈے سامنے رکھاں گے، جیڑا بھی معجزہ توانو اسی دکھاواں گے، صرف اور صرف اللہ دا آرڈر تے اللہ دے حکم نال ہوئے گا۔ وعلی اللہ فلیتوکل المؤمنون۔ تے مومنانو چاہیدہ واقعاتانی حقیقت دے اندر اپنے اللہ دی ذات توقع رکھن، اپنے رب دی ذات انہوں بھروسہ رکھنا چاہیدہ۔ اللہ ذوالجلال والاکرام پھر اپنی رحمت فرما کے انہوں صحیح رستے دی رہنمائی فرما دیندے نے، یعنی اللہ دے نبی دلائل لے کے آؤندے اور لوگانو اللہ دا پیغام سناندے، تے نال انہاں دی ذہن سازی فرماندے، نال انہاں دی عقائد نو درست فرماندے۔ اور جب تک بندے دا عقیدہ درست نہیں، گل اصل دے اندر عقیدے نہ بننی ہے۔ دعا کرو اللہ سانو سارے انو صحیح قرآن و سنت والا عقیدہ نصیب فرما دے۔ اور میں کہا کرنا وا کہ انسان دے کول دنیا دی ہر دولت ہوئے، ہر نعمت ہوئے، اور او دے کول عقیدہ صحیح نہ ہوئے، اللہ ذوالجلال دی قسم رب دے دربار اندر ایک رائی دے دانے برابر بھی او دا مول تے او دی ویلیو کوئی نہیں۔ گل عقیدے تے بنے گی، عقیدہ درست ہوئے گا، اعمال تھوڑے بھی ہون عقیدہ درست ہوئے گا، نیکیاں تھوڑیاں بھی ہون عقیدہ درست ہوئے گا، گناہگار بھی بندہ ہوئے، خطا کار بھی ہوئے، سیاہ کار بھی ہوئے، عقیدہ صحیح ہوئے تے اللہ اس بات تے قادر ہے، وہ دے کول اختیار ہے کہ رب العالمین رحمت دا قلم پھیر کے سارے گناہ معاف فرما دے۔
شرط ہے کہ عقیدہ درست ہونا چاہیے، اور شرک جیسی بیماری تے لعنت تو اللہ ذوالجلال کو لو پناہ مانگ دے رہنا چاہیے، چونکہ شرک ایسی لعنت تے بری بلا ہے جدے متعلق خود رب العالمین نے فرمایا میرے بندیو، زمین تو آسمان دا سارا سن گناہاں نال تے برائیاں نال تے غلطیاں نال بھر کے لے آؤ، میرے کو طاقت ہے معاف کرن دی، میرے کو ہے طاقت، اختیار میرا۔ تے اگلی گل سن لو، شرک نہ لے کے آیا جے، کسے پلیکھے چ نہ رہا جے، خود رحمان نے فرمایا پلیکھے چ نہ رہا جے، شرک نہیں جے میں معاف کرنا، شرک نہیں جے میں معاف کرنا، باقی سارے گناہاں دی معافی ہو سکتی۔ دعا فرماؤ اللہ سانو شرک دی بیماری تو بچا کے رکھے۔ ان الشرک لظلم عظیم، اندھیرے تے بڑے نے دنیا تے، اللہ دی نافرمانی دے اندھیرے، گمراہی دے اندھیرے، لیکن سب تو بڑا تے سب تو گہرا اندھیرا او شرک دا اندھیرا۔ رب العالمین نے اپنے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نو بہت سارے معجزات عطا فرمائے، اور صحابہ نے جنہاں نو اپنیاں اکھاں نال ویکھے ہے، اکھیں ویکھے ہے تے کنی سنے ہے۔ ایک ہوندی سنی سنائی گل، کوئی پکا بندہ معتبر مستند گل کرنا لو ہے، وہ دی گل منی جاندی ہے، منی جانی چاہیے ہے، منی جا سکتی ہے۔ ایک ہے حق الیقین، ایک ہے عین الیقین، آنکھ نال ویکھ کے بندہ یقین کردا ہے۔ مثال دے طور تے سیدنا جناب ابراہیم علیہ السلام ایک دن رب العالمین نو عرض کردے نے، رب آرنی کیف تحیی الموتا، کی آندے نے وڈے لوکاں دیاں وڈی ہے گل، رب آرنی کیف تحیی الموتا، اللہ منو وخاؤنا مردے کیویں زندہ کر دے ہو، رب آرنی کیف تحیی الموتا۔ ادھر جناب موسیٰ علیہ السلام ایک دفعہ فرمایا سی رب آرنی، اللہ جی میں تو آنو ویکھنا چاہنا ہوں، رب آرنی انظر الیک، اللہ جی میں تو آنو ویکھنا چاہنا ہوں۔ تے جواب کی آیا لن ترانی، اے میرے پیارے موسیٰ جیوندے جی اینا دنیاوی اکھاں نال تسی مینوں نہیں ویکھ سکدے۔ ادھر جناب خلیل اللہ فرما رہے نے رب آرنی کیف تحیی الموتا، اللہ جی میں ویکھنا چاہنا تسی مردے کیویں زندہ کر دے ہو۔ اللہ ذوالجلال فرما دے نے اے میرے پیارے خلیل تانوں یقین نہیں، یقین نہیں تو آنو، یا اللہ یقین تے ہے وے، قرآن تیری عظمت تو صدقے، رب آرنی اے میرے مالک میں ویکھنا چاہنا ہوں کیف تحیی الموتا، قال اولم تؤمن، کیا یقین نہیں تو آنو؟ فرمان دینے یقین تے ہے وے، وَلَٰكِن لِّيَطْمَئِنَّ قَلْبِي،
اللہ جی اپنے دل دے اطمینان تے سکون واسطے جو اکھ نال ویکھیا ہوندا او دا انداز ہی کچھ اور ہوندا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو نا اللہ ذوالجلال والاکرام نے ایسے دلائل و براہین عطا فرمائے کہ مکے والیاں نے اپنیاں اکھاں نال ویکھیا اگے مننا نہ مننا ایک قسمت دی گل ہے، اے نصیباں تے بھاگاں دی گل ہے۔ کئیاں بدبختاں اپنیاں اکھاں نال ویکھیا آسمان دا چن دو ٹکڑے ہو گیا، اپنیاں اکھاں نہ ویکھیا آسمان دا چن دو ٹکڑے ہو گیا۔ اور اے باب السلام ہے نا جیڑا باب الندوہ دے قریب جڑے حاجی جاندے نے حج کر کے آندے نے یا عمرے واسطے جاندے نے جڑے پاسے نبی صلی اللہ علیہ وسلم دی جائے پیدائش ہے معروف ہے اس پاسے نو نکلیے تے سجے پاسے جڑے شاماں دے محلات نے انہاں دی اگلی سائیڈ تے سامنے شیب ابی طالب رستو پیچھے سجے پاسے حرم شریف چو نکلیے تھے جیڑی پہاڑی ہے نا او دے متعلق سیرت نگاراں نے لکھیا آسمان دا چن دو ٹکڑے ہویا ایک حصہ ادھر سی تے ایک حصہ پہاڑی دے ادھر سی اکھی ویکھیا مکے والیا تے چاہیدہ تے سی نا حضور دے غلام بن جاندے کلمہ پڑھ لیندے مسلمان ہو جاندے لیکن قسمت ماڑی جواب کی دیتا کہن لگے اسی تے سمجھ دے سا تیرا جادو زمین تے ہی چل دا ہے یہ تے اسمانہ تے بھی چڑھ گیا ہے۔ توبہ اللہ میری توبہ اللہ میری توبہ۔ پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اللہ ذوالجلال نے ایسے دلائل تے معجزات عطا فرمائے اکھیں ویکھیا دشمنا لیکن منن دی اللہ نے توفیق نہیں عطا فرمائے۔ میرے بھائی میرے برادر ذرا غور فرمان دے جایا جے ایک دفعہ نا آن والا ایک آیا تے نبی پاک علیہ السلام نو آکے کہن لگا حضرت اونٹ میں چارن دیا سا تے اونٹ چار دیا کو بڑا زہریلا سپ لڑے ہے اور تو انہوں پتہ ہے کئی سپ ایڈے زہریلے ہوندے نے پانی بھی بندہ نہیں منگن جوگا رہندا فوراً موت واقعہ ہو جاندی۔ آکے عرض کردہ سونیو میں اونٹ چار دا ساں پیا تے اچانک مینوں کوئی سپ لڑیا او دا زہر اینا سی میری اکھاں دی بینائی ختم ہو گئی ہے، اکھاں دی بینائی ختم ہو گئی ہے، نابینا ہو گیا۔ تے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے انج اکھاں تے نبوت والا ہاتھ پھیرے، حضور نے انجے دیاں اکھاں تے نبوت والا ہاتھ پھیریا آندہ بنائی گئی سی اللہ نے دوبارہ عطا فرما دیتی ہے اور دوبارہ عطا کی تھی تے آندے نے اے صحابی بڑھے ہو گئے تے بڑھا پیچ بھی نظر اینی تیزی سوئی ویچ تاگا پالیا کر دے سر قربان جاواں میرے پاک پیغمبر۔ اور اے تے صحابی نے حضرت قتادہ رضی اللہ تعالی عنہ احد دی جنگ دے موقع تے دشمنان اسلام نہ لڑ دیاں جہاد دے میدان دے اندر دشمن نہ آمنا سامنا اچانک ایک تیر دا حصہ ٹوٹا تے سیدھا آکے جناب قتادہ دی آنکھ وچ لگ دا اور ایڈا ڈاڈا لگا کہ اے ڈیلا کٹ کے تے چہرے تے لٹکن لگ پیا، ڈیلا نکل آیا چہرے تے لٹک دے پیا۔ صحابہ پریشان ہو گیا کہنے لگے انج کرو اینو کٹ دیو ڈیلا باہر کٹ دیو تاکہ تکلیف تو بچ جائے۔ کہنے لگے نہیں مینو مصطفیٰ کو لے چلو، مینو محبوب خدا کو لے چلو۔ میرے آقا فرماندے نے قتادہ
کی گل پریشان نہ ہو، اللہ جنت عطا فرما دیں گے، اللہ جنت دیاں نعمتاں تے بہاراں نصیب فرما دیں گے۔ اور میں سوچ رہا سا جناب قتادہ عرض کر دے ہون گے سونیوں مینوں جنت بھی چاہیدہ تے اکھ بھی چاہیدی حضور جنت ہے ہی ہے وے مینوں اکھ بھی چاہیے۔ کائنات امام علیہ السلام نے نبوت والے ہاتھ نال انج ڈیلا پھڑ کے تے اکھ دے وچ رکھ دیتا ہے۔ حضور نے ڈیلا پھڑ کے او دی جگہ تے رکھ دیتا ہے، اتے نبوت والا ہاتھ پھیریا۔ حضرت قتادہ دے نے مینوں شدید درد سے شدید تکلیف سے حضور نے ہاتھ پھیریا تے اللہ نے شفا عطا فرما دتیاں نے۔ اور سونیوں گل اپنے اپنے نصیبے دی تے نہ منن دی گل ہے تے مکے والے میرے آقا علیہ السلام دے کول آئے، آ کے کہن لگے اے محمد صلی اللہ علیہ وسلم گل سنو، اساں توڑے نال ایمان نہیں لے آونا۔ اللہ ذوالجلال دے قرآن نے نقشہ کھچیا، آ کے مکے والیاں نے نبی پاک علیہ السلام دے سامنے جیڑے اپنے مطالبات رکھے نے انہاں دا ذکر قرآن نے کیتا ہے تے آندے نے وَقَالُوا لَن نُؤْمِنَ لَكَ حَتَّى تَفْجُرَ لَنَا مِنَ الْأَرْضِ يَنبُوعًا أَوْ تَكُونَ لَكَ جَنَّةٌ مِّن نَخِيلٍ وَعِنَبٍ فَتُفَجِّرَ الْأَنْهَارَ خِلَالَهَا تَفْجِيرًا أَوْ تُسْقِطَ السَّمَاءَ كما زعمت علينا كسفا أو تأتي بالله والملائكة قبيلا أو يكون لك بيت من زخرف أو ترقى في السماء ولن نؤمن لرقيك حتى تنزل علينا كتابا نقرأه قل سبحان ربي هل كنت إلا بشرا رسولا۔ گلاں تسی انہاں دیاں سنو ایڈی بدبختی دی انتہا ہے۔ ترجمہ سن لو ذرا، آندے نے لن نؤمن لک، اساں تے توڑنا ایمان نہیں لے آونا حتی تفجر لنا من الارض ینبوعا، اگر واقعی اللہ دے نبی ہو مکے دی پتھریلی زمین چو پانی دے چشمے جاری کر دے ہو، او تکون لک جنت من نخیل وعنب فتفجر الانہار خلالها تفجیرا، تے جے تسی واقعی نبی ہوندے تواڈے کو تے رہن واسطے چج دا مکان کوئی نہیں، معاشرے دے اندر رہن واسطے اعلیٰ لباس پہنن واسطے کوئی نہیں۔ اگر تسی واقعی اللہ دے نبی ہو تواڈے واسطے کھجوراں انگوراں دے باغ ہوندے، وچوں نہراں چل دیاں ہوندیاں، یا پھر اگلی گل او تسقط السماء کما زعمت علینا کسفا، جا بے نصیبو تواڈی قسمت سو گئی، او تسقط السماء کما زعمت علینا کسفا، تے رب رب جو کر دے ہو تے آخ اپنے رب نو اسی نہیں جو تواڈی گل من دے ساڈے تے اسمان دا کوئی ٹکڑا ہی گرا دے۔
او تسکت السماء کما زعمت علینا کسفا تے جے اے بھی نہیں کر سکتا او تاتی باللہ والملائکۃ قبیلا تے یا پھر انج کر اپنا اللہ بھی لیا فرشتے لیا کے ساڑھے سامنے کھڑے کر سانو پتہ لگے اے تیرا رب ہے فرشتے نے اللہ میری توبہ ایتھے ہی بس نہیں آندے نے او یکون لکا بیت من زخرف او یکون لکا بیت من زخرف یا پھر تیرے واسطے سونے دا محل ہونا چاہیے دا سی او ترکا فی السماء تے یا پھر ساڑھے اکھی ویندے آسمانہ تے چڑھ جا وَلَن نُؤْمِنَ اساں پھر بھی نہیں ہو مننا ایمان نہ دسو نہ مننے دا کوئی علاج ہے آکڑ جو جائے بندہ پاویں پیڑا ہی ہوئے نحق ہی ہوئے آکڑ جا تے آکڑے دا علاج کی ہے اللہ ذوالجلال دے پاک پیغمبر نو کہہ رہے نے وَلَن نُؤْمِنَ لے روکیے گا اساں پھر بھی نہیں ہو تیری گل مننی حتیٰ تنزل علینا کتابا نقرأہ ساڑھے اکھیں ویندیاں اسمانہ تے چڑھ مطالبہ ویکھو ساڑھے اکھی ویندیاں اسمانہ تے چڑھ اللہ تینوں مجلد کتاب پڑھائے تے پھر سوچاں گے بھئی ایسا مننا ہے کہ نہیں مننا ایمان تو اڑے نہ لے آنا ہے کہ نہیں لے آنا حتیٰ تنزل علینا کتابا نقرأہ تے ہونا ساریاں گلاں تے سارے مطالبات دا جواب کل سونیو تسی فرما دیو موجزہ جڑا نا چونکہ مکے دے اندر لوگ اپنے آپنو بڑے زبان دان تے فصیح اللسان سمجھ دے سن اور آج بھی انہاں دی سوچ عرب لوگاں دی سانو اجمی آندے نے اجمی دا معنی ہے گنگا گنگے نے اسی انہاں واسطے گنگے ہیں نبی علیہ السلام سارے انہاں دے مطالبات تے سارے مطالبات دے بدلے جواب بڑا مختصر کل سونیو تسی کہہ دیو کی سبحان ربی 100 ہاتھ رسا تے سرے تے گنڈ لمبی جوڑی کرن دی لوڑ نہیں کل سبحان ربی اے میرے محبوب تسی فرما دیو میرا رب پاکے لو سارا کو جی اے دے وچ آ گیا سارے جواب ہی اے دے وچ آ گیا نے سبحان ربی میرا رب پاکے کی معنی بنے گا اسمانہ تے جانا لے جانا اے میرا وس نہیں میرے رب دے اختیار پانی دے چشمے زمین چو چلانا اے میرا اختیار نہیں میرے رب دا اختیار آسمانہ تے جانا تے پھر واپس ہونا اے میرا اختیار نہیں میرے رب دا اختیار سونے تے چاندی دے محلات بنانا اے میرے وس نہیں میرے رب دے اختیار سبحان ربی تے جتھوں تک میرا تعلق ہے حل کنتو الا بشر رسولا میں تے بشر رسول رب دا اللہ نے آرڈر دیتا ہے تے میں رب دا پیغام تو آڈے تک پہنچا رہا ہوں با اختیار میں نہیں با اختیار میرا رب ہے جتھوں تک رب العالمین نے
انبیاء علیہم السلام نو بات سنائی پہنچائی جبریل امین دے ذریعے، او انبیاء علیہ السلام نے لوگاں تک پہنچا دیتی ہے۔ اللہ نے جنہ علم مناسب سمجھیا اپنے پیاریاں نو عطا فرمایا، میں قربان جاواں۔ پھر ایسے نال ایسیاں چیزاں انبیاء نو دتیاں نے تاکہ لوکاں نو سمجھن وچ آسانی ہو جائے، بہتری آ جائے۔ حضرت سلمان فارسی رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام دے بڑے برگزیدہ تے بڑے پیارے صحابی نے ایک دن حضور دے کول بیٹھیاں اپنی داستان سنائی۔ حضرت میں مجوسی نسل سے اگ دی پوجا کرنے والا میرا خاندان سی، تے کیویں مینوں اللہ نے عیسائی مذہب دا موقع دیتا، پھر میں کنج انہاں دا مذہب قبول کیتا عیسائیت، پھر حضور میں لبدا حق دی تلاش اندر، حتیٰ کہ ہے میں آزاد سا، مینوں یہودیاں بدبختاں نے ویچ دیتا تے میں غلام بن گیا۔ تے حضور میری قسمت چنگی، میں وکدا بھی مدینے پہنچ گئی۔ نصیباں دی گل ہے نا، وکدا بھی آ یسرب پہنچیا، ادوں دا یسرب۔ اور جڑا آخری پادری سی نا جس نال ملاقات ہوئی جناب سلمان فارسی دی رضی اللہ تعالی، فرمان لگے جناب تسی ٹر چلے ہو تے کوئی میرا بھی دسو، کچھ سوچو بھی میں اگوں کی کرنا، کیڑے پاسے جاواں، کنوں پوچھاں، کنوں ملاں، میں حق دا متلاشی ہاں۔ اور حق لبن واسطے بندہ ٹر پیا نا تے رب دے واسطے رحمت دے دروازے کھول ہی دیندے۔ ساڈی تے بد نصیبی ہے، ساڈے چونکہ ابا جی آ کردے رہے نے تے ساڈا دادا آ کردا رہا تے ساڈا پردادا بھی یہی کردا رہا۔ توانوں ہن نویاں دیساں لب گئیاں نے، نویاں ایتاں لب گئیاں نے، نواں مذہب تے نوی شریعت بنا لیجے۔ والا ساڈا پیو بڑا لمبی چوڑی داڑھی سی ہو دی، دادا ساڈا او دے تو بھی بہتا نیک سی، پر دادا ساڈا او دے تو بھی نیک۔ لے ہن پیو دادے دا سارا دین چھڑ کے تے اسی نویں پاسے ٹر پئیے۔ ہاں اور کاموں کی والو اردا گرد تو آن والے ہو پروانے ہو، کوئی شک نہیں ہے دے اندر۔ لیکن اگلی بات سمجھو، میرا باپ دادا تیرا باپ دادا صحیح بھی ہو سکتا ہے، غلط بھی ہو سکتا ہے۔ مینوں رب ذوالجلال دی قسم ہے، آسمان دے نیلے چھت تلے اور زمین دے سینے تے نہ قرآن غلط ہو سکتا ہے، نہ آمنہ دا لال غلط ہو سکتا ہے۔ قرآن و سنت نہیں غلط ہو سکتے، پیو دادے دیاں رسمہ غلط ہو سکدیاں نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی آپ بیتی داستان سنائی، حضور ہے میں آزاد سا، مینوں ویچیا گیا، غلام بن گیا، یہودی دا غلام بنیا مدینے یسرب دے اندر۔ اور او جڑا پادری سے انہیں دسیا سی سلمان آخری نبی دے ویلے قریب آ گیا، آخری نبی دے ظاہر ہون دا وقت قریب آ گیا، تے میں تینوں تھوڑا جے اشارے دس دینا، پتھریلی زمین چ پیدا ہوئے گا تے کھجوراں والی زمین وال ہجرت کر کے جائے گا۔ مکہ سارا پہاڑی علاقہ ہے تے مدینہ سارا باغات کھجوراں دے، تے حق لبنے ہی تے جا اس نبی نو مل لے تے نشانیاں دسیاں نے تین، کنیاں؟ تین نشانیاں دسیاں۔ او جڑا آخری نبی ہے تین نشانیاں اگر پا لینا او دے اندر تے سمجھ لیں واقعی نبی ہے۔ تحفہ قبول کرے گا، تحفہ قبول کرے گا۔ نمبر 2، صدقہ نہیں کھائے گا۔ اتشاہ جی صدقے چھڑ کے کھلا بھی رگڑی جاندے ہیں، صدقہ نہیں کھائے گا۔ نمبر 3، او دے دو کندیاں دے درمیان مہر نبوت ہوئے۔
جناب سلمان رضی اللہ تعالی عنہ، یہ تینوں نشانیاں میں انہاں دی تفصیل چ نہیں جانا چاہتا، تینوں نشانیاں اپنی آنکھاں نہ ویکھ لئیاں، صدقہ حضور نہیں کھادا، لے کے بھی آئے نے، تحفہ قبول فرمایا، آپ بھی کھادا، صحابہ نوں بھی کھلایا۔ تے رہی گل مہر نبوت دی، آندے نے جنازے تے نبی علیہ السلام تشریف فرما سن، حضرت سلمان اجے مسلمان نہیں سن ہوئے، آندے نے میں حضور دے سجے کھبے، کدی سجے کدی کھبے، کدی اگے کدی پیچھے، ہوا ذرا تیز چل رہی سی، تے شاید محبوب بھی سمجھ گئے بھی ایک ہی چند ہے۔ میری سرکار نے نا انج نبوت والی چادر پیچھے ہٹائی تے سلمان فرماندے نے اے آپ دے دو کندیاں دے درمیان میں مہر نبوت نو اپنیاں اکھاں نال ویکھے، تے قسمت چنگی مہر نبوت تے اب نے لب رکھ دیندے نے، نالے چمی جاندے نے، تے نال آندے نے اشہد اللہ الہ الا اللہ، میرے پاک پیغمبر علیہ السلام دا کلمہ پڑھ لیا۔ ہن جیڑا انج دا بندہ ہوئے نا کہ پتہ ہوئے کہ اس بندے نے اسلام واسطے، دین واسطے، قرآن واسطے، حدیث واسطے، سنت واسطے انیاں تکلیفاں تے انیاں مصیبتاں اٹھائیاں نے، حتیٰ کہ آزاد سی تے غلام بن گیا، حضور نو بڑا ترس آیا۔ ایک دن نا بیٹھیاں آپ فرماندے نے سلمان جیڑا تیرا آقا ہے، یعنی جدا تو غلام ہے، جیڑا یہودی ہے، انہوں پوچھ خامی تینوں آزاد کیویں کر سکدا ہے؟ تے چلو اسی کوئی تیرنا تعاون کران گے تے اللہ کرے تینوں آزادی مل جائے۔ گئے یہودی نو جا کے ملے، واپس آ کے کہنے لگے حضرت شرطاں او دیاں بڑیاں ڈاڈیاں، 300 درخت کھجوراں دا باغ جدو پک کے پھل دینا شروع کر دے وے ادو میں تینوں آزاد کر دیاں گا، 300 درخت کھجور دا او مینوں تیار کر دے۔ اور جڑے کوئی زمیندار لوگ اس شعبے نہ تعلق رکھ دے نے انہوں نے پتہ ہے کہ کھجور دا درخت کئی سال لگ جاندے نے پھل دیں دے، ایک تے دوسرا اے وے کئی اوکیے سونا جدی مالیت تقریباً کوئی 1.5-2 کلو بندی، او لیا کے میں جمع کرا دے تے میں تینوں آزاد کر دے۔ آندے نے وڈے سر تے جیوندے ہون نا تے پھر بندے نو ایڈی پریشانی نہیں ہوندی، تے جدی کانڈ تے مصطفیٰ ہوئے تے عرش والا خدا ہوئے انہوں نے کہا دی پریشانی۔ حضور بیٹھے سر، آپ صحابہ نو فرمایا گل سنو بھائی، اے تو اڈا پرائے اسلامی پائیے دینی پائیے تے ادنا تعاون کرو۔ حضور کی فرمایا لے آؤ 1-1 2-2 4-4 جنی طاقت ہے جے کھجوراں دی پنیری لے آؤ۔ کی لے آؤ؟ اے ہون جیڑا اسی ایک دوسرے نہ تعاون کر رہے ہیں نا، فلانا آیا ہے غریب آدمی ہے چندہ دے دیو، فلانا آیا ہے ماڑا بندہ ہے بیٹی دا نکاح کرنا چندہ دے دے، اصل ویچے سنت مصطفیٰ دیئے۔ حضور نے توجہ دلائی، آپ فرمان دے نے لے آؤ بھائی تو اڈا پائی ہے ساتھی ہے تیدنا تعاون کرو۔ صحابہ گئے جنہیں جو کہ ہے سن کوئی 1 بوٹا کو 2 کو 3 کوئی 5 کو 10 لے کے آ رہے ہیں۔ نبی علیہ السلام فرمان دے نے سلمان جا کے اپنے آقا نو یہودی نو کہہ بھئی جس زمین اچ باغ لوانا سو او تھان دسے، جگہ دسی، ٹوئے پٹے 300 ٹویا بنایا تے جدو تیار ہو جانا پھر مینوں دسی۔ 300 گڑا جنہ بچ درخت پودے لگانے سن تیار ہو گیا۔ میرے پاک پیغمبر علیہ السلام نو آ کے دسیا، آقا تشریف لے گیا، 1-1 بوٹا پھاڑ کے ٹوئے چ رکھن ڈے، 1-1 بوٹا پھڑ کے میری سرکار ٹوئے ویچ رکھن ڈے۔ ایک خادم دی وجہ تو ایک آپ نے
صحابی دی وجہ تو پیارے پیغمبر نے اے نہیں ویکھیا تے سوچیا میں کڈی اچھی شان والا اے وکدا وکاندا آن والا غلام میرا میرا پروٹوکول ہی کو وکھرا نا میری سرکار ایک ایک بوٹا چک کے رکھ دینے پہ اللہ دی قسم پہلی گل تے ایوے ایڈا بڑا درخت اور 300 درخت یا پنیری یا بوٹا تے ضروری تے نہیں بھی جنہیں بیجو سارے ہی اگ جان کئی سڑ جاندے نے کوئی بچ جاندے نے آندے نے 300 بوٹا نبی نے لگایا تے ایک بھی نہیں سکیا تے جیڑا پھل درخت کئی سال بعد دیندا سے اللہ دے پاک پیغمبر دے ہتھاں دی برکت نال اگلے سال ہی انہیں پھل دینا شروع کر دیتا ہے لے بھائی باغ تیرا تیار ہو گیا سونا اچھا بھائی خدا بھی کوئی انتظام کرنے ایک جنگ دے موقع تو نبی علیہ السلام نو کافی سارا مال غنیمت ملیا تے اینا کو سونے دی ڈلی جی میں سیرت نگارن لکھا جی میں مرغی دا انڈا ہوندا ہے نا اینا کو یا اس تو بھی چھوٹا سونے دی ڈلی حضور نے سلمان نو بلایا سلمان جی آقا فرمایا اے لے جا تے جا اپنے مالک نو جا کے دے تے آزادی لیلہ ہندے نے سونے ہو 1.5 پونے 2 کلو سونا بندا ہے تے ایک کنا کو ہونا ہے آقا فرماندے نے لیا مینوں پھڑا حضور نے پھڑیا تے سونے دی ڈلی نو زبان نبوت لگا دیتی آپ نے سونے دی ڈلی نو پھڑیا تے زبان نبوت لگا دیتی ہے آپ فرماندے نے لے ہن لے جا جناب سلمان لے گا آندے نے میں او دے نالو توڑ کے جنہ او دا بندہ سے سونا اونو دے دیتا تے جے میں ویکھیا تے باقی اونج دا اونجیے نبی گر ہو تو ایسا ہو پیمبر ہو تو ایسا ہو میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ ذوالجلال نے ایسے دلائل تے معجزات عطا فرمائے تائیں تے ہسی آنے واشانا بدر منیر دیا واشا جنہوں خود قرآن آندہ ہے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا واشانا بدر منیر دیاں واشانا بدر منیر دیاں تاہا یاسین بشیرہ کھان تاہا یاسین بشیرہ کھان شاہد کے بدر منیرہ کھان تاہا یاسین بشیرہ کھان تاہا یاسین بشیرہ کھان شاہد کے بدر منیرہ کھان اونو پیر پیران دا پیرا کھان اونو پیر پیران دا پیرا کھان وا برکتاں لب دی تاثیر دیاں وا برکتاں لب دی تاثیر دیاں اور کون مصطفیٰ نے
لب لگیا تے پیڑاں مکیاں نہیں لب لگے او لب ابو بکر دی اڈی تے لگے اللہ ساپ دا زہر مکا دیندے نے او لب جناب علی دی اکھ تے لگے اللہ اکھاں دیاں تکلیفاں رفع فرما دیندے نے لب لگیا تے پیڑاں مکیاں نہیں جڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نہیں لب لگیا تے پیڑاں مکیاں نہیں جڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نہیں پار گئیاں مشکاں سکیاں نہیں پار گئیاں مشکاں سکیاں نہیں گئیاں پکھاں مک لشکیر دیاں گئیاں پکھاں مک لشکیر دیاں واشانہ بدر منیر دیاں واشانہ بدر منیر دیاں اور کون میرے تے تواڈے آقا جناب محمد اونوں پیر جگاں دا پیرا کھان اونوں پیر جگاں دا پیرا کھان اونوں پیر جگاں دا پیرا اور ہے بھی دنیا تے بڑے بڑے پیر تے بڑے بڑے راہبر تے بڑے بڑے رہنما تے بڑے بڑے مقتدا میرے پیر دی جتی دی خاک دے ذرے دا بھی مقابلہ کر سکدے ایسے رب نے اپنے محبوب نال محبت پیار دی انتہا کی تھی بلکہ ایک دن حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ گھر آئے تے بیوی نو کہن لگے گل سن اج حضور دے کول میں بیٹھا سا تے میں ویکھیا حضور جدو گفتگو فرماندے سن تے صاف پتہ لگدا سی آپ دی آواز اندر کمزوری ہے بھوک دی وجہ تو کھان نو کوئی شے نہیں تے کوئی کھانا شانا کوئی روٹی شوٹی گھر ہے وے کہن لگی جوواں دا آٹا ہے تھوڑا جا تے میں روٹیاں بنا دینی ہیں روٹیاں بنائیاں تے حضرت انس چھوٹے سن بچے سن حضرت ابو طلحہ نے بلایا انس گل سن جی ماں نے نا جی میں پنڈاں دی عادت ہندی ہے اینج ایک پلے چ نا روٹیاں بن دیتی ہیں تے اینج حضرت انس دے گلے چ باقی کپڑا ول دیتا اینج تے اینج روٹیاں لویٹ کے نا کہن لگی جا حضور نو دے کے آ سبحان حضور نو دے کے آ حضرت انس آندے نے میں روٹیاں لے کے نا تے نبی علیہ السلام دے کول گیا تے آپ ویکھ کے فرماندے نے ابو طلحہ نے کلیاں نے جی آقا آپ فرماندے نے باقی جننے ساتھی بیٹھے سن فرماندے نے آؤ بھائی ابو طلحہ دے گھر چلیے پوچھن والے نے پوچھا حضرت انس نو بھی ادن کنے کچھ جی ہونے نے اندازن کہن لگے 70 تو 80 بندے سن تے روٹیاں ایک دو آپ فرماندے نے آؤ بھی ابو طلحہ دے گھر چلنے حضرت انس اگے اگے حضور تے آپ دے صحابہ تشریف لے جا رہے ہیں تے انس نے جا کے دسیا حضور آ رہا ہے انس تیری قسمت تے تیرے نصیبے دے کیا کہنے اور ابو طلحہ تیرے مقدر دے کیا کہنے دو جہانہ دی رحمت رب تیرے ویڑے لے آ رہا ہے حضور تشریف لے آئے ابو طلحہ پریشان ہو گیا بیوی نو کہن لگے کرما لیے سارے صحابہ بھی آن ڈے نے حضور بھی تشریف لے آن ڈے نے تے ساڑھے کول تے اینا کھانا ہی نہیں تے بیستی ہو جانی حضور تشریف لے آپ فرماندے نے ام سلیم جی آقا فرمایا کوئی کھان پین نو روٹی شوٹی آئے حضور اے ہی روٹیاں جڑیاں میں تو اڈیال کلیاں سن وہی نے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے لیا ہو رہا اونا روٹیاں نو پوریا جی میں چوری نہیں بنا دے
چوری بنائی انہاں نو تروڑیا پوریا وچ آپ فرماندے نے کو کیوں شو ہے ہی او جناب ابو طلحہ دی بیوی ام سلیم فرماندیاں نے جی تھوڑا جیا ہے وے او کپی کیوں والی چوک کے لے آئیاں اج میرے پیغمبر نے او دے اتے نچوڑ دیتا تے جناب ابو طلحہ نو فرماندے نے ابو طلحہ آج جننے آئے نے نا ساتھی انہاں چو 10 بندیاں نو بلا کنیاں نو 10 نو بلا 10 کھا لیا اے ٹور گیا پھر ہور 10 آ گئے اے ٹور گیا پھر ہور 10 آ گئے 80 بندیاں نے کھانا کھا لیا تے چوری اونج دی اونجی ہے سبحان اللہ سبحان اللہ یعنی رب العالمین نے آمینہ دے لال علیہ السلام نو جویں دوسرے نبیاں نو معجزات نال مالا مال فرمایا ایویں کائنات دے امام علیہ السلام آپ نو بھی رب العالمین نے معجزات عطا فرمائے جویں پہلیاں امتاں نے اپنے نبیاں دا انکار کیتا ایویں مصطفیٰ دی امت دے لوگاں نے بھی آپ دی مخالفت کیتی ہے اور قرآن کی اندر وقال الذین کفروا لرسلہم لنخرجنکم من ارضنا نبیانو کہن لگے جڑے دشمن تے کافر سے ہونا کیا ایک رب چکی پھر دیو تے سانو دعوت دین دیو گال سن لو لنخرجنکم من ارضنا اسی تو آنو اپنے پنڈوں کٹ دیاں گے اپنے علاقے جو تو آنو کٹ دیاں گے او لتعودن فی ملتنا تے یا پھر تسی ساڈا مذہب منو گے یا کٹ دیاں گے یا تسی ساڈا مذہب منن تے مجبور ہو جاؤ گے فَأَوْحَا إِلَيْهِمْ رَبُّهُمْ اللہ ذوالجلال نے وہی فرمایا میرے پیارے پریشان نہیں ہونا لَنُحْلِكَنَّ الظَّالِمِينَ اللہ ذوالجلال دشمن دے مقابلے اندر اپنے پیاریاں دے نالے بالآخر اللہ دشمن نو زیر فرمائے گا دشمن نو نیست و نابود فرمائے گا دشمن نو ذلیل و رسوا فرمائے گا اور واقعاتانی جناب موسیٰ علیہ السلام بالآخر غالب آئے جناب خلیل اللہ علیہ السلام بالآخر غالب آئے اور میں قربان جاواں آمینہ دلال علیہ السلام مکہ چھڑیا ہجرت کیتی وطن چھڑیا لیکن بالآخر اللہ نے اسے مکہ دا حاکم بنا کے مصطفیٰ نو دوبارہ مکہ پاک دے اندر لے آندہ اور نبی علیہ السلام نو فاتح بنا دیتا